پانی بند کرنا والا اسے مارے اور جدو زخمی ہو کے زمین تے گرے آوے آمدہ پانی دیو تھوڑا جیا پانی دیو پیاس لگیے اے پیاس نے ستایا وے ایک کون والا آیا آمدہ بدبختا تینو او یاد نہیں آیا جدو حسین دا بیٹا پانی منگ دارے آوے اور جدو نبی دا نواسا پانی واسطے سوال کر دارے آو اے ظالم پانی پانی کر داو زمین تے گریا تے جہنم رسید ہو گیا وے تیسرا قاتل نکلے آوے اور لوگوں ایک کون ہے اور جڑا حضرت علی اصغر توجہ کرنا اس قاتل دا نام سنے آمدے اے تیسرا قاتل خولی اے دا نام ہے حضرت حسین اور خیمے چو آواز آئیے آکھے ویر حسین اندر آجا علی اصغر رو رے آئے اے سیدہ زینب کہیں دیا نے حسین ساڑا بچاوے اے پتہ ہی نا اور جڑا کر دے اندر سب تو چھوٹا بچہ ہونداوے اے پینامی پیار کر دیا نے ویر بھی پیار کر دینے اے سارے آندیاں محبتاں بڑیاں ہوندیاں نے بھائی عمیر محمدی صاحب نو میں کہہ رہا ساؤں اللہ پاک نے نانو بیٹا دیتا ہے حسن ماویہ میں ایک دن نام دے گھر گیا کدی او پھڑ دے کدی او پھڑ دیئے میرے ابیرہ محبت دیاں گلاں جڑا سب تو چھوٹا ہونداوے او دا پیار بھی او دینال الگ ہونداوے آکھے ویر حسین اندر آونا اے بچہ علی اصغر پیاس اندر رو رے آوے سانو ڈر لگ داوے ساڑا بچاؤ پیاس دی وجہ تو شہید نہ ہو جاوے حضرت حسین نے اٹھایا آکھیا اوے اہل کوفہ دیو لوگو ساڑا پانی باندے اوے بچے تے ترس کھاؤ اس میرے بچے نو تھوڑا جیا پانی دے دے وہ میرے ابیرہ توجہ کرنا اور جدو پانی منگے آوے ایک بھائی مان اے جڑا خولی نام دا بندہ انہیں تیر چلایا وے حضرت علی اصغر دے حلق دے اندر تیر لگے آوے حضرت علی اصغر دا تیر جو حسین نے کڑے آوے اور جدو تیر کڑے آوے جو بیٹے نو لٹایا حسین مٹیاں پا کے رو رے آئے اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور لوگوں حضرت حسین داؤ اور جدو اے بیٹا شہید ہویا وے اور جگر فاطمہ داؤ بیٹا علی داؤ اور کربل دی دھرتی بسامن سی آیا اور دھرتی جدے بل نہ تک دا سی کوئی اور سید انو سینے لامن سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روندہ اے دل جد اے سندا کہانی جا اصغر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلاون سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی آگ جی میں بال دی اے پیاس دے کارن ہویاں خشک زبانا اینا بچیاں تے ترسناؤ کسے نو سی آیا حضرت حسین دا بیٹا اے شہید ہویا وے اے بیمان اے مختیار دے بندے کافلاؤ کربلا دے میدان اندر آئے نے اے بیمان کھولی آیا وے انہوں تیر مارے گے نے انہوں تلوارہ لگیاں نے اے زمین تھے گرے تھے آوازاں دے کے کہہ رہے آوے اے تیر مارو اے ہور مارو میں علی اصغر نو شہید کیتا وے اے منو اور مارو اے ظالم اپنے منہ چو اقرار کر رہے آوے اے جلدی تیر بساؤ اے میری جان نکل جاوے آج منو پتہ لگ گیا وے